ایک دن حضرت عمر فاروق فرماتے ہیں میں نبی دی بارگاہ وچ بیٹھا ہوں، اچانک نبی دی شہزادی سیدہ زہرا آئیاں، سر تو لے کے پیراں تک پردہ ہے، بیٹی ہوندی ہے کملی والے اٹھ کے سینے نال لگا دینے، نالے بیٹی دا متھا چوم دینے۔ حضرت عمر فاروق فرما دینے اسی نبی نہ جدو بھی گل کرنے آؤ تے کہنے فدا کا امی وابی یا رسول اللہ، کملی والے تیرے تو میرے ماں پہ قربانے ہو جاؤن۔ بیٹی آ کے بابا دے سینے نال لگی، پتہ نہیں کملی والے نو کنا کو پیار آیا ہو۔ میرے آقا نے فرمایا فدا کی امی وابی یا فاطمہ، فرمایا نہیں بیٹی فاطمہ، سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے، محمد ماں پہ تیرے تو قربان۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جزاء ولا شكورا۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز نال پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين، وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت جی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار ذات سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم بعد فاضل محتشم سنت العلماء حضرت علامہ مولانا جناب قاری فخر الحسن اشرفی صاحب انتہائی واجب القدر واجب الاحترام معزز محترم دیگر علماء کرام نعت خوانان نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم
آپ دی جامع مسجد گلزار مدینہ چندر کلام دے اندر انتقاد فضیل میں انتہائی شکر گزارا آج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا برادرم جناب اسد علی محمد شہباز شیخ علی حسن اور انہ دے دیگر تمام معاونین جنہوں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا تمام شیخ برادران جنہوں نے اس محفل مبارکہ واسطے کاوش آوش فرمائیاں دعا ہے کہ رب تعالی نبی کریم علیہ السلام کا صدقہ سڑی آجزانہ حاضری قبول فرمائے انہا راتاں دا صدقہ جڑیاں نبی کریم نے غار سعود سے غار علاج گزاریاں اللہ علیہ اور آپ باب دی آج دی رات قبول فرما کے سڑے سارے واسطے ذریعہ نجات بنائی انتہائی محبت ذوق لے کے آپ باب تشریف فرماؤ تھوڑی مسجد ویکھ کے میرا دل بڑا خوش ہویا ماشاءاللہ کسی محلے یا گاؤں کی خوبصورت مسجد اس محلے دے بازوق ہوں دی علامت ہوں دی امت دین الپیار دی علامت ہوں دی اور محلہ اتنا ہی بازوق ہوں دے جس مسجد امام تے خطیب جتنا بازوق ہوں گے یہ پکی بات تو لہذا تو تہاڑی مسجد بھی خوبصورت ہے کہ مطلب ہے تمسی ماشاءاللہ بازوق لوگ ہو محفل اہتمام بھی تو سب بڑے بازوق انداز لگ فرمائے قرب و جوار دے تمام علاقے تو آپ اب تشریف لے کے آئے اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے جناب برادر ابو بکر نقشبندی صاحب کہہ رہے سر کیا سی صاحب میں پورا گھنٹہ پڑے توڑے انتظارے تو میں کہہ رہا سا کہ چلو اے بھی خوش خوشتی ہے کہ پورا گھنٹہ نبی پاک دی بارگاہ توڑی حاضری ہو گئی اللہ کریم قبول فرمائے نوجوانہ نے میرے ذہن عنوان لگائے کہ آج سانو حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین مخدومہ امت مقدومہ کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ ذکر خیر سناؤ تو اس حوالے میں قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ دے ذمہ کے اندر مفسرین نے ایک بڑا معروف واقعہ لکھے کہ حضرت امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما دو میں بچپن بیمار ہو گئے بخار آ گیا نبی کریم علیہ السلام نے خبر ملی کہ دوترے بیمار میں سید عالم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین کے نال اپنے دوترے بیمار باری واسطے تشریف لگے آئے کسی صحابی نے مولا علی کو مشورہ دیتا کہ تسی اللہ کی بارگاہ کوئی منت مان لو کوئی سخ نہ سخ لو کوئی نظر مان لو کہ اللہ تو آٹے بیٹیاں نو شفا دے دے حضرت مولا علی فرمان لگے اللہ میرے پتران نو شفا دے دے میں 3 روزے رکھاں گا سیدہ زہرا پاک فرمان لگیاں کہ اللہ میرے پتران نو شفا تا فرماوے 3 روزے میں بھی رکھا دیا حضرت بی بی فیضہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما لگیاں کہ حسنین کریمین ٹھیک ہو جاؤں 3 روزے میں بھی رکھا دیا بعض روایات مطابق حضرت امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما نے فرما کہ 3 روزے اسی بھی رکھا نبی کریم علیہ السلام آپ نے 2 دن دی تیمارداری کر کے گھر تشریف لے جائے اللہ کریم نے حسنین کریمین طیبین طاہرین نجیرین مجمع البحرین رضی اللہ تعالیٰ عنہما شفا عطا فرمائی اللہ نے قرآن مجید میں فرمایا کہ جڑی نظر منو جڑی منت منو جڑی سخنا سکھ ہو جڑی شرعی طور تے جائز ہوئے ان ضرور پورا کریا کرو اللہ کریم نے 2 دنوں شفا دیتی مولا علی تے سیدہ زہرا تے گھر والے سارے نے روزہ رکھ لیا
مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ نے سارا دن مزدوری کرتے رہے، ایک باغ کے اندر پانی دینا سی، کنویں چ پانی نکال کے کھجور دے پودے نوں لگانا ہے، ایک ایک ڈول دے بدلے ایک ایک کھجور ملنی ہے، اجرت شام میں جتنی کھجوراں اکٹھیاں ہو گئی۔ مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ نے ساری کھجوراں بیچ کے انہاں دی جگہ جو خرید لے، جو لے آکے سیدہ زہرا پاک نے عطا فرمائے، آپ نے پیس کی آٹا بنا لیا، روٹی بن گئی، لنگر تیار ہو گیا، این افطاری دا ویلا۔ نبی نے گھر والے دسترخوان سجا کے بیٹھے، ادھر این افطاری دا ویلا، ادھر حضرت بلال حبشی دی اذان دی آواز تے، ادھر مولا علی دا دروازہ کھٹ کے آ گیا۔ پوچھے کون؟ آواز آئی، ایک یتیم آیا، اے نبی دے گھر والیوں میں بھوک لگی، کچھ کھاون نوں عطا کرو۔ والی تیری سخاوت صدقے جاواں، سارا دسترخوان اٹھایا تے منگتے نوں دے دیتا۔ پہلا روزہ نبی نے گھر والے پانی نہ رکھیا تے پانی والی افطار کر لیا، دوسرا روزہ پھر پانی نہ رکھیا، این افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھٹ گیا۔ پوچھا کون؟ آواز آئی کہ مسکین آیا، اے نبی دے گھر والے آج 3 دن گزرے، میں کھاتا کچھ نہیں، کچھ عطا کرو۔ رسول زادی نے ارشاد فرمایا، اے مولا علی اساں ایک دن دے بھکھے ہاں، او 3 دن دا بھکھا ہے۔ سارا دسترخوان منگتے نوں عطا کر دیتا۔ دوسرا روزہ بھی پانی نہ افطار کیتا، تیسری سحری پھر پانی نہ کر لے، این افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھٹ کے مولا علی نے پوچھا کون؟ آواز ایک قیدی آیا، اے نبی دے گھر والوں کچھ کھاون نوں عطا کرو۔ تیسرے دن بھی مولا علی نے دسترخوان اٹھایا تے منگتے نوں عطا کر دیتا۔ مولا علی جب مغرب دی نماز پڑھ کے گھر آئے تے سارے گھر والے دے جسم وچ نکاہت کمزوری آ گئی، جسم ڈول گئے، کیونکہ 3 دن دا فاقہ ہے۔ تھوڑی دیر گزری تے کملی والے آقا علیہ السلام بھی مولا علی دے گھر تشریف لے آئے۔ مولا علی نے سیدہ زہرا پاک کو سامنے بٹھا کے ارشاد فرمایا، علی تے زہرا 3 دن کی کر دے رہے ہو؟ عرض کی یا رسول اللہ سے 3 دن سخاوت کر دے رہے ہیں۔ میرے نبی نے فرمایا سخاوت تسی اپنے بیڑے کر دے اور رب قرآن میرے بیڑے اتارتا رہا ہے۔ مولا علی نے عرض کی یا رسول اللہ، اللہ کی فرما رہے ہیں؟ اس ویلے میرے نبی نے ایک آیت مبارکہ پڑھی، آنکھو سبحان اللہ تے میں بھی پڑھنا، جے تساں انج ہی سبحان اللہ فرمانی سی تے مینوں دس دے، میں فون تے تقریر سنا دیندا، تسی بھی سبحان اللہ دا میسج کر دیندے، میرا سفر بچ جاندا۔ اچھا بولو سبحان اللہ۔ جیڑا بولدا نال اپنا ہاتھ کھڑا کرے، جیڑا نہیں ہاتھ کھڑا کردا نال دا بندہ ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ میں تواڈی واسطے بھی تعریف کیتی ہے، تواڈی بھی کیتی ہے، تے ہن روند نہ ماریا جے، تے میں تانوں مدینے لے کے جانا ہے، جنے جنے میرے نال چلنا اچھا بولے سبحان اللہ۔ نہیں مینوں پتہ ہے زور تساں کوئی نہیں لگایا، تے مینوں پتہ ہے کہ کئی بیلی گھروں صلاح کر کے اوندے نے کہا جے مولوی ٹل لا لے، میں نہیں بولنا، جڑے آئے نا بغیر صلاح دے او بولو سبحان اللہ۔ سیانے کہندے نے جدا کھائیے ادا گائیے، جدی امی نے دس کے بھیجیا نا کہ پترہ تو ساری زندگی پلے محمد لگر تے، او سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ بڑھ سب ساؤں تے بٹھا دی بیٹھے ہن پڑھیے قرآن بھائی، پھر حولا بولے ہو۔ میں پہلے توانو تیار کرنا تقریر سنن واسطے، پھر میں توانو تقریر سنانی ہے۔ موضوع بڑا طویل ہے، میں توانو سیدہ زہرا پاک دے دربار اقدس دے مگتے اساں بن کے جانا ہے، تے تخیل تے تصور تے انشاءاللہ تو خیرات لے کے آنی ہے۔ بولو سبحان اللہ تے چلیے بھائی سفر تے۔ اللہ نے رجا فرمایا وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ
به مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا پروردگار ارشاد فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھلا دینے کدے یتیم نو کھلا دینے فرمایا کدے قیدی نو کھلا دینے نبی کریم نے فرمایا علی پتہ دن دن کون منگتا بن کے آندا رہیا عرض کیتی کملی والے کوئی مسکین آندا رہیا ہے فرمایا علی مسکین نہیں آندا رہیا دن دن مسکین بن کے جبریل آندا رہیا دل مسکین بن کے یہ جبریل آندا رہیا ہے اللہ نے ارشاد فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ نے فرمایا مسکین آیا نبی نے فرمایا جبریل آیا عرض کی دیا اللہ کیا جبریل مسکین ہے اللہ نے فرمایا نا فرمایا فَإِلَّا اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ پروردگار نے ارشاد فرمایا جبریلوں میں جڑا نبی دا مولا تے مددگار ہے عرض کی دی کیا جبریل تسی مسکین ہو فرمایا میں 1,26,000 نبیوں دا صحابیاں عرض کی دی کملی والیا کیا جبریل مسکین ہے فرمایا نا بیت المعمور دا خطیب ہے عرض کی دی اللہ تسی کہندے ہو مسکین آیا نبی فرماتے نے جبریل آیا جبریل نے آکھیا دنیا والے ہو مجھتے میں 1,26,000 نبیوں دا صحابیاں مجھتے میں بیت المعمور دا خطیب 1,26,000 نبیوں دی زیارت کرنے والا مجھ میں آسمانی کتابہ دا عالم دے حافظہ مجھتے میں نبی دا مولا دے مددگار پر جدو دروازہ نبی دی بیٹی زارہ دایا آ جائے میں جبریل بن کے نہیں ہونا میں مسکین بن کے ہونا نالے امت نو دسنا جانا جدو نبی دی بیٹی دا بھوپایا آ جائے مسکین بن کے مگی آ جائے جو منگو کے محمد دی بیٹی عطا کر دے وے جو مائک بدلو جی میں صدقے جناب جدی توجہ بولے سبحان اللہ اللہ فرمایا اچھا بولے جو سبحان اللہ میں مڑ واپس لے چلنا پڑے اللہ نے فرمایا مسکینوں و یتیموں و اسیرہ علامہ صاحب فرما رہے ہیں 7 مہینے انتظار کیتا ہے ان میں 7 مہینے دی کسر بھی پوری کر کے جاواں گے انشاءاللہ اللہ فرمایا مسکین آیا تے نبی فرمایا جبریل آیا کہ او دروازہ جتھے جبریل بھی مسکین بن کے آ گئے جبریل بھی مسکین بن کے آوے صحیح سردار دی روح تڑپ گئی تے فیصلہ باد عاشق رسول سنیاں دا شاعر اہل بیت رسول جدو کہنا نبی دی بیٹی دے پیار باتے نبی دی بیٹی دی عظمتہ وال صحیح سردار کو کر کے کہندا دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دگر سردار دی روح تڑپ گئی تے کہندا بیٹے شہید باپ نبی
طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا ہو جنیاں تیریاں شانوں نے یہ تیرے بابا دیا شریعت دیاں بیڑیاں میرے پیرا چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کرنا اقبال نے فرمایا اے سید زادی اے رسول زادی اے شہزادی کون ہے میرا جی کردہ میں توڑی قبر انور دا طواف کرا اور کی کرا محمد عربی دی شریعت دیا بیڑیاں میرے پیرا ویچنے میں شریعت اجازت نہیں دے دی نہیں تے میرا جی کردہ میں توڑی قبر انور تے تربت انور دا طواف کرا گرامی قدر حضرات رسول اللہ دی بیٹی انہوں میں تو انہوں سناما اس سید زادی دی عظمت تو جدی ماں خدیجہ تے ابو محمد عمر میری ملت دیو نوجوانوں جدو سیدہ اما خدیجہ الکبریٰ فرما دیا کہ میرے شکم اطہر جو فاطمہ آئی نا آپ فرما دیا میں 9 مہینے اپنے وجود جو مشکت امبر دیا خوشبوہاں سونگ دی رہی ہیں تائیوں جدو سیدہ زہرا پاک دنیا تے تشریف لکے آئیں نا تے نبی کریم نے اپنی بیٹی نو گودی جو بٹھا کے تے بیٹی دیاں ظلفانو سنگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولادنو چومدے نے تسی سنگ دے ہو فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے نا زہرہ جنت دے پھلان دی کلی نو کہہ دینے فرمایا میں فاطمہ نو سنگنا میں نو جنت دی خوشبو آن دی ہے کیوں خوشبو آن دی ہے گل سناما خوشبو دی تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے دی کہ ہاتھ بھی نہ چکے جب مات کے درے کو شہید ہی نہ ہو جائے میں تے سن کے آیا سا کہ 7 مہینے دا انتظار ہے تے سبحان اللہ بھی 7 مہینے جوڑ کے رکھی ہوئے گی میں جا کے لائے آواں تے دوسی پہ مار دیو روند نہ مارو اچھا سبحان اللہ بولو میرا ذوق تازہ کرو میں تو انہوں دور تک لے کے جانا ہے ہاتھ آدھیاں بھی نہیں کھڑے کیتے جڑا نال دا بھی ہاتھ کھڑا کرو نا نہیں کھڑتا تو انہوں پوچھو تیری طبیعت ٹھیک ہے کہ نہیں بھائی اے مسجد کی فضامہ اگلے سال تک گونج دیا رہن تو اڈی آواز نال انج بولو سبحان اللہ علامہ صاحب بابا آ گیا میرے نبی دی بارگاہ تے آ کے کہنے لگا صبح میری بیٹی دی شادی ہے تے کملی والے کو میری بیٹی واسطے تحفہ عطا کرو کون ہے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بابا او کھجور دی ٹہنی تے او شیشی لے کے آ بابا کھجور دی ٹہنی تے شیشی لے کے آیا اس ٹہنی دے نال نبی پاک نے اپنے بادوہ مبارکہ تو پسینے دا مبارک دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے نا فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تے انہوں اتر نہ لگاوی محمد دا پسینہ لگا دے پسینہ میرا لگا دے حدیث پاکی چوندہ بابے دی بیٹی جدو دلہن بن گئی انہیں اپنی بیٹی نو نبی دا پسینہ لگا دیتا اتا دماد دولہ بن گیا یا انہوں بھی پسینہ نبی دا لگا دیتا حدیث پاکی چوندہ ہیں انہوں دے گھر والی اشارہ کر کے لوگ کیا دینے اے بیت المطیبین اے خوشبوہ والیاں دا گھرے حافظہ باندے رہنے والے ہو علماء فرما دینے او دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوں دی اگوں جڑی اولاد جم دی رہی ہو دے بھی چوئی محمد دی خوشبو ہے پر آج جڑا ماغلہ جملہ بولو لگا تو آڑے کلیجے ٹھر جاون گئے حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کتنے 850 سال بعد امام قسطلانی پیدا ہوئے آپ فرماتے ہیں جدو میں وڈیرہ ہو گیا نا نبی پاک تو 900 سال بعد آپ فرماتے ہیں میں مدینے دیو دلہن دی نسل جو بچے ویکھے انہاں جو اجے بھی کملی والی دی خوشبو آدھی سے اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک وہ دی نسل جو نبی دی خوشبو آوے
تے جڑی ہوئے نبی دا ٹکڑا جنہوں میرا نبی فرماوے الفاطمہ تو بدعۃ منی، فرمایا فاطمہ ٹکڑا ہی میرا ہے، فاطمہ ٹکڑا ہی میرا ہے۔ تے جے نبی چو انہی خوشبو آندی ہے تے جڑی محمد دی بیٹی ہوئے گی تے ٹکڑا ہوئے گی او دے وچ بھی تے محمد دی خوشبو آنی ہے نا۔ اور پھر کیوں نہ ماں کہے کہ میں نے 9 مہینے اپنے وجود چو مشکت عمبر دیا خوشبواں سرکار زلفاں سنگ دے، فرمایا میں نے بیٹی چو خوشبو آندی ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں درد مدان دے یہ درد مدان دے یہ سخن محمد دن گواہی حالوں جس پلے پھول بدے ہون خوشبویا بے رومالوں۔ بھائی جیڑے کپڑے وچ گلاب دے پھل بدے ہون اس کپڑے جو پھلاں دی خوشبو آندی ہے نا تے جدے چ فاطمہ ہوئے پھر اس ماں نو بھی اپنے جو پھر جنت دی خوشبو آنی ہے نا جدے وچ زہرا بسدی ہوئے اس کیسی بیٹی کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایتھے تے خوشبوئاں دا اے عالم ہے۔ گل سنائی دے ماں کہ سبحان اللہ گھر جا کے ضرور بولیا جے ایتھے تے تساں نہیں بولے گے۔ میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماتے نے اونٹ مست ہوئے نا تے 1 من دی بجائے 2 من پا چکدا ہے۔ عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ۔ نبی پاک دے صحابی سن تے انہاں دیاں 4 بیویاں سن۔ سوتن دا دل کردا ہے کہ میرا شوہر میرے نال زیادہ پیار کرے، ہر بی بی دا دل کردا ہے۔ حدیث پاک کے چاندے کہ صحابی رسول دی 4 بیویاں سن۔ مدینہ طیبہ ایک مائی خوشبو بیچن آندی ہے تے آپ دیاں 4 بیٹیاں پیسے چھپا کے نا بیویاں تے پیسے چھپا کے اس مائی نو کہندیاں کہ میرے واسطے خوشبو چنگی لے کے آویں۔ جدو آپ دے شوہر دے آن دا ویلا ہوندا تے 4 بیویاں اپنے جسم نو خوشبو لگا دیاں کہ میرا شوہر میری خوشبو دی وجہ تو پہلے میرے وال آوے۔ پر جو ہی صحابی رسول نے پہلا قدم مبارک رکھنا ویڑے وچ تے 4 بیویاں دی خوشبو مک جانی تے ہر پاسے میرے نبی دے صحابی دی خوشبو پھیل جانی۔ ایک دن ایک بیوی دوسری نو کہنے لگی کہ میں تینوں راز دی گل دساں میں بڑی بڑیاں مہنگیاں خوشبوئاں لگا نہیں آنی۔ دوسری کہنے لگی تیرے نالوں میں بہت ہی مہنگی لگا نہیں آن۔ تیسری نو پتہ لگ گیا انہیں آکھیا مائی نو پیسے ماں بھی بڑے دیتے نے۔ چوتھی آگئی انہیں آکھیا خوشبوہاں تے میں بڑی مہنگیاں لگانیاں پر حیرت دی جائے جدو ساڑے شوہر گھر آندے نا تے ساڑی خوشبو آندی نہیں انہاں دی خوشبو پھیل جاندی ہے تے ہووے نا تے آج انہاں نے پوچھیا تسی کیڑا عطر لگاندے ہو؟ سانو بھی دسو اسی بھی وہ لگائیے۔ جدو آپ آئے نا حضرت عتبہ گھر دے اندر تے 4 بیویاں نے کٹھیاں بیٹھ کے تے عرض کی تھی حضور سانو اج راز دسو اسیں انہیاں مہنگیاں خوشبوئاں لگائیاں تسی آندے ہو ساڑی خوشبو مک جاندی ہے آ جڑا عطر تسی لگاندے ہو نا اے سانو بھی دسو اساں بھی لگانا ہے۔ آپ نے فرمایا میں کدے عطر لگایا ہی نہیں، میں تے کدے خوشبو لگائی نہیں۔ تے بیبیاں پوچھا نہیں خوشبو کتھوں آندی ہے؟ فرمایا آؤ میں تانوں پھر راز دساں۔ آپ فرماتے ہیں بچپن جو میرے جسم سے دانے نکل آئے، میرے جسم سے پھنسیاں پھوڑے نکل آئے، میرے ابو جی میں نو لے کے نبی کریم دی بارگاہ چ چلے گئے۔ عرض کی تھی کملی والے بچے نو دانے نکل آئے، حضور نے فرمایا اپنی قمیض اتار۔ میں اپنی قمیض اتاری، کملی والے میرے جسم سے ہاتھ پھیرے، دانے تے اودوں ہی ختم ہو گئے سن۔ خوشبوئاں یار دیاں اجے بھی نہیں جاندیاں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اینی خوشبو آکھیا یار دے ہتھاں دی خوشبو ہی نہیں جاندی۔ حدیث پاک چاندہ جس بچے دے سر تے کملی والے ہاتھ پھیر دیندے سن نا مبارک 8 دن اس بچے دا دوروں ہی پتہ لگدا سی آؤ بچہ جنوں کملی والے پیار دیتا ہے
کیونکہ اس بچے دیاں زلفاں چو نبی دی خوشبو آندی سی مکے تے مدینے دیاں گلیاں مہک جاندیاں رب کعبہ دی قسم ہے جدے سینے چ اج بھی کملی والا وسدا ہوئے نا او دے چہرے تو او دیاں حرکتاں تو تے او دیاں اداواں چ پھر محمد دی خوشبو آندی ہے اج بھی جدے سینے چ سونا وسدا ہوئے جدے سینے چ کملی والے دا پیار ہوئے ایویں نہیں اعلیٰ حضرت نے فرمایا ان کی مہک نہ دل کے غنچے کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے کوچے بسا دیے جس راہ چل دیے کوچے بسا دیے جے میں خوشبو تے گل کیتی تے ساری تقریر نبی دی خوشبو تے ہی ہو جانی ہے مگر میں موڑ واپس آواں میں ذکر ہودا کرن لگا جڑا ٹکڑا ہے نبی دا گرامی قدر حضرات اما خدیجہ فرما دیا جدو زہرہ آئی نا میری گود دنیا دار دی بچی ہوئے نا پاویں کمی دی تے پاویں چھودری دی وہ کہندہ میرے گھر خدا دی رحمت آئی ہے الوالد نعمت والبنت رحمہ پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے وہ کمی دی پاویں چودری دی بیٹی ہوئے تے وہ پیو دے گھر رحمت بن کے آن دیئے تے جڑی رحمت للعالمین دے گھر رحمت بن کے آوے وہ جدہ بابا سارے جہانہ دی رحمت بن کے آیا میرے نبی اس ویڑے بیچ سیدہ زہرا پاک میرے نبی دی بیٹی رحمت بن کے آئی جدو آئیا نا امی دی گود وچ نبی پاک انہوں خبر ملی اللہ بیٹی عطا فرمائی چوتھی بیٹی اج دو بیٹیاں ہو جانا تے ماں فکر کر دیئے کہ میں نے سس نے بڑے میں نے مارنے نے تیرے گھر پھر بیٹی پیدا ہو گئی وہ جا کے پیرہ نو کہہ دیو کو وظیفہ دسو وہ دعاما کر دی سجدے آوے وہ منتا من دی ربا میں نو پتر دے کسی دے گھر تیسری چوتھی بیٹی پیدا ہو جائے نا تے شوہر نہ گواری در اظہار کر دے سسرال والے اس بیٹی نہ برا سلوک کر دینے کہ دے گھر بیٹا پیدا نہیں ہو رہا حالانکہ دے چھ ماں دا کی قصور ہے اللہ فرماتا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں جنوں چاہواں بیٹے دیواں لوگ پتر مانگ دے پر رب نے قرآن چا پتران دا ذکر بعد چ کیتا تے دیاں دا ذکر پہلے کیتا چار بیٹیاں ہو جانا تے آنڈ گوانڈ والے بھی کہندے نے بڑا افسوس ہویا تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی پر ظالمہ تو تے اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا آئے سان اتھے فرشتے مبارکہ دینا آئے رسول اللہ دی چوتھی بیٹی زہرہ آئی کون ہے دیوالی واقع نہ تے فرمایا لیا خدیجہ میرا ٹکڑا میری گودی چ دے دے اما خدیجہ نے جدو بیٹی باپ دی گودی چ رکھی نا تے میرے نبی نے بیٹی دا متھا چومیا چندرائے وائے اور قرب و جوار تو آن والے ہو جڑے مکے تے مدینہ دی مٹی میرے نبی دے قدم چومے اس مٹی دیاں تے رب قرآن چے قسمہ چکے تے جدہ متھا ہی نبی آپ چومے جدہ متھا ہی نبی چومے میرے کریم آقا نے بیٹی دا متھا چومے سینے دے نال لایا اپنی بیٹی دا نام فاطمہ رکھیا اسے عرض کی تھی کملی والیا بیٹی دا نام فاطمہ کیوں رکھیا ہے فرمایا فاطمہ فاطمون چو نکلے آئے فاطمون دا مانا عذاب ہے میری تھی آپ بھی دوزخ تو آزاد ہے جڑا اندے نال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لے گی اس واسطے دا نام فاطمہ رکھے میرے نبی نو اس نام نال پیار ہی بڑا مدینہ طیبہ چک دن میرے نبی دی بارگاہ چک ریشمی کپڑا پیش کیتا گیا سبز یا سرخ رنگ دا نبی کریم نے فرمایا دے 4 ٹکڑے کر کے 4 دوپٹے بناؤ 4 دوپٹے بن گئے سرکار نے فرمایا مدینہ دیوں نہ عورتوں چ تقسیم کرو جنہ دا نام فاطمہ ہے پہلا دوپٹہ ملیا میرے نبی دی چچی جان مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ
دوسرا دوپٹہ ملیا فاطمہ بنت محمد نو، تیسرا دوپٹہ ملیا حضرت امیر حمزہ سرکار سید الشہداء رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی فاطمہ بنت امیر حمزہ نو، تے چوتھا دوپٹہ ملیا مولا علی دی بھابی حضرت عقیل دی بیوی فاطمہ بنت شہبانو۔ اینا پیارے میں نبی نے فاطمہ نام نہ اپنی بیٹیاں دے نام میرے نبی دیاں بیٹیاں تے میرے نبی دیاں ازواج مطہرات دے نام تے رکھیا کرو، نام دیاں برکتاں، کیونکہ اس نام نال میرے نبی نو پیار ہی بڑھائے، پیار ہی بڑھائے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے بیٹی دا نام فاطمہ رکھیا؟ نوجوانوں میری ملت دیو دسو اس بیٹی دی کیسی تربیت ہوندی ہوئے گی؟ جس بیٹی نو پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرن والا ابو محمد ہوئے۔ تسی نہیں بولے سبحان اللہ۔ میں چکے ہن بیٹی دا ذکر کر رہے ہیں تے میں بیٹیاں واسطے تحفہ بھی دینا نا نبی دی بیٹی دا، تاکہ میرے معاشرے تے میرے ملت دی بیٹی نو تحفہ مل جاوے جڑے رسول اللہ دی بیٹی کو ملدا ہے۔ کیسی تربیت ماں نے کیتی ہوئے گی کہ باپ نے کیتی ہوئے گی؟ مکہ دے جاہلیت دا دور ہے کہ بیٹی پیدا ہوندی ہے تے باپ زندہ ہی دفن کرانا ہے، پر کملی والے دی بیٹی ہوندی ہے میرا نبی اٹھ کے کھڑا ہو جاتا ہے۔ میرے نبی بیٹی دی تربیت فرما رہے ہیں، بچپن رسول اللہ دی بیٹی دا۔ ادھر میرے نبی نے اعلان نبوت کیتا، روزانہ کملی والے پتھر کھا کے آندے نے تے ماں تے بیٹی مل کے نالے نبی دا خون صاف کر دے۔ اس بیٹی نے بیٹے چکی ماحول بیکھے آوے گا جدو بچپن جو بیکھ دی کہ میرے ابو روز پتھر کھا کے آندے نے۔ نوجوانوں بچپن تو ماں تو سکھیا نا کہ صبر کی میں کرنا ہے، کہ کملی والے پتھر کھا کے آئے تھے جدو سیدہ اماں خدیجہ دا وصال ہویا تھے، ایک دن بیٹی نالے گودی چ بیٹھ کے ابو دا خون صاف کرے، کپڑا جلا کے نا تے زخمہ دے وچ بھر دی تے نالے رو کے کہندی کہ ابو جی اجازت ہوئے تے میں اللہ نے پوچھا نا کہ میرے ابو نہ لوگ انج کیوں کر دے؟ پھڑ کے میرے نبی سینے لگا کے متھا چومیا، فرمایا دیئے صبر کر، رب نہ شکوہ نہ کری، انہاں کافران نے رب تو دنیا خریدی ہے، تیرے ابو نے رب کو لو آخرت خرید لئی ہے، نہ شکوہ کری میری دیئے۔ ایسی تربیت میرے نبی بیٹی دی فرما رہے کہ انہیں دکھا تے بیٹی سفر کر صبر کر دیئے، ایڈا لاڈلا باپ ایڈی لاڈلی بیٹی، پر میرے نبی فرما رہے بیٹی رب نہ شکوہ نہ کری۔ نوجوانوں ایک دن ابو جال نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تے مار دے سی، ایک دن نبی پاک دی بیٹی زاران پاک نے تھپڑ مار دیتا، بیٹی روندی آکے ابو دی گودے چ بیٹھ گئی، بیٹی ہوئے لاڈلی، دشمن ہوئے ابو جال ورگا تے بیٹی نو مارے برداشت نہیں نہ باپ کو لوندا۔ سرکار نے سینے لگا کے فرمایا زہرہ کیوں رو رہی؟ عرض کی تھی بابا جب ابو جال نے تھپڑ مارے، میرے نبی تو برداشت نہ ہویا، بیٹی نے چکیا تے لے کے ابو سفیان دے گھر گئے۔ نبی پاک نے فرمایا تو میرا کلمہ تے نہیں پڑھیا پر برادری تے ایک نا ہے تو مکہ دا چودھری میں آپ ایک ابو جال نے آج میری بیٹی فاطمہ نو مارے، ابو سفیان دا خون کھولیا، خاندان سی نا خون کھولیا، عرض کی تھی سونے تُسی گھر جاؤ تے ابو جال میں گل کرنا، سیدہ زارہ نو نال لیا تے ابو سفیان لگے ابو جہل دے دروازہ کھڑکایا، ابو جہل باہر نکلیا، ابو سفیان کلمہ نہیں پڑھیا، پر ابو جال والوے کے نا تے ابو سفیان کہنے لگے ظالمہ تو مردہ کو مقابلے نہیں کر سکتا تے ہن بچیاں تے دھیاں نو مارنا۔ ابو جال نے شرمندہ کیتا، سیدہ زارہ پاک نو کہنے لگے تے منہ تے تھپڑ مار، محمد دی بیٹی نے ہاتھ نہیں چکیا، تربیت سی نا نبی، مسا بیٹی نے ہاتھ نہیں چکیا، ابو سفیان نے سیدہ زارہ پاک دا ہاتھ پکڑ کے نا تے ابو جال دے منہ تے تھپڑ ماریا تے آکھیا جا فاطمہ تو گھر جا، سیدہ مسکران دیاں آ گئیاں، آکے بابا دی گوچ بیٹھی ہے نا تے بابا نے مسکران دیا بیٹھا تے میرے نبی فرمایا بیٹی کی بنی؟ عرض کی تھی یا رسول اللہ میں تے نہیں ماریا، پر ابو سفیان میرا ہاتھ پکڑ کے تے ابو جال دے منہ تے تھپڑ مار دیتا ہے تے میں خوش ہو گئی ہوں۔ بیٹی نے مسکران دا بیٹھا تے میرے نبی آسمان وال ویکھ کے ایک دعا کیتی، انہیں میں تینوں دساں میرے نبی نو بیٹی نال پیار کنا ہے، ہاتھ اٹھا کے نا میرے نبی تے عرض کی تھی یا اللہ اللہم لا تنسى حال ابی سفیان، عرض کی تھی یا اللہ ابو سفیان نو بھلی نا، ابو سفیان نو بھلی نا،
جنہیں محمد دی دین ال پیار کیتا ہی نوجوانوں ابو جہل تے جنگ بدر کتے دی موت مریا نا پر او ابو سفیان جنہیں محمد دی دین بچپن چ پیار کیتا سی فتح مکہ دے دہاڑے رب نے اس ابو سفیان نو ایمان دی دولت عطا فرمائی ابو سفیان بڑا دشمن سی نبی دا پر رب کائنات میرے نبی عرض کی تھی سنا یا اللہ ادا احسان محمد دے بے اے پلی نا انہیں محمد دی دین ال پیار کیتا ہے ابو سفیان نو کلمہ پڑھن دی توفیق ملی پر آج جڑا نبی پاک دی بیٹی دی گستاخی کرے ایک دن نبی پاک نماز پڑھے تے سجدے دی حالت ہے کافران نے اونٹ دی اوجڑی میرے نبی تے سٹ دیتی بیٹی نو خبر ملی کہ تیرے بابا تے کسی نے اوجڑی سٹ دیتی وہ سجدے چلے چھوٹی جی سیدہ زہرا پاک آئیاں تے آکے نالے بابا تو اوجڑی اتار دیا اپنی بیٹی اندر تصور کر کے گل سنے آجے بیٹی نالے اپنے باپ تو اونٹ دی اوجڑی اتار دیا تے کافران دے سردار کھلو کے پہ ہس دینے سیدہ زہرا پاک بے کے فرمان لگے جاؤ بے ظالموں بے تو اڈا رب بھیڑا غرق کرے میرے ابو تے ظلم کر دے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرما دینے پچ محمد دی دین جنہ 7 کافرانوں بد دعا دیتی سی نا جنگ بدر چمنا 7 کافرانوں ذلت دی موت مردیں آپ ویکھیا سی آپ فرما دینے اسانوں گسیٹ کے تے میدان بدر دے کنویں چاپ سٹے آسی وہ جڑا نبی دی بیٹی نہ پیار کرے رب نو ایمان دیاں تے عشق رسول دیاں دولتاں عطا کر دے وہ جڑا نبی دی بیٹی دا دل دکھاوے وہ انج ذلت دی موت مر جائے اتنا پیار ہے اللہ دے نبی نو اپنی بیٹی دے نال تے اللہ نو اس رسول اللہ دی بیٹی دے نال کیوں نہ ہووے جگر دا ٹکڑا نا میرے نبی دا ٹکڑا میرے نبی دا سرکار نے فرمایا فاطمہ ٹکڑا ہی میرا ہے تربیت سناواں میں تے اکثر بڑھیا کرنا باغ جنت میں یہ نغمہ گا رہی ہے نور ہور کہ نور بنتے نور زوجے نور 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 بیٹی بھی نور دی زوجہ بھی نور دی تے ام نور نور حسن تے حسین ماں بھی نور دی اعلی حضرت نے فرما تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا نور بنت نور زوج نور ام نور نور بچپن سیدہ زہرا پاک دا تے محلے وچ نہ قریش دے خاندان چ کوئی شادی آ گئی عورتاں آ کے اماں خدیجہ نو کہنے لگے سویرے ساڈی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جائے تانوں پتہ کہ شادی دا کارڈ آ جائے تے بچیاں نو چاہ بہتے ہوندے نے تے وڈیاں نو تھوڑے ہو رہے بیٹی آ کے ماں دی گودی چ بیٹھ گئی تے امی نو عرض کیتی امی ایسا شادی تے نہیں جانا اماں خدیجہ فرما بیٹی ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا ہن اے او خدیجہ جڑی کدے مکے دی ملکہ ہوندی سی سبحان اللہ اتنی دولت سی اماں خدیجہ کول کہ مکہ دے سارے امیران دی دولت ایک پلڑ چ رکھی اماں خدیجہ دی کلی دی دولت ایک پلڑ چ رکھی تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی پر جس دن ہوئی نا میرے نبی نے شادی تے اماں خدیجہ نے زندگی دی ساری دولت رکھی تیرے میرے نبی دے قدمان مبارک سیرت نگار لکھ دینے سونے دا اتنا اچھا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اماں خدیجہ تے ایک طرف حضور بیٹھے نے تے اماں خدیجہ فرما دیا میرے تے نبی دے درمیان ایڈا اچھا سونے دا ڈھیر ہے کہ میں نے سرکار نظر بھی نہیں آ رہے اماں خدیجہ نے زندگی دی پہلی رات زندگی دی ساری دولت میرے نبی دے قدمہ چ رکھی تے قدمہ چ رکھی عرض کر دیا نے سب کچھ یاد اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں پورے اوقات نہیں میری اماں خدیجہ نے ادھی رات ویلے دولت نبی دے قدماں چ رکھی
رکھی ہاں کملی والے آؤ میں تیری امیریت صدقے جاواں سویر دا سورج طلوع نہیں آن دیتا ساری دولت مکے دے غریباں چ بن دیتی اما خدیجہ نے اے بھی نہیں آکھے آؤ میں کما دیاں زندگی لگائی ہے سونے تو بن دیاں رات بھی نہیں لگائی آکھیا سب کچھ یار حوالے تیرے نوجوانوں اجم گھر بچ فقیری آ گئی تے بیٹی ماں نو پوچھ دی امی شادی تے نہیں جانا تے اماں نے آکھیا بیٹی ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا بیٹی شریکاں دے گھر جانا ہے انہاں میں نے مارنے نہیں خدیجہ مکے دی ملکہ رہی ہے ایدی بیٹی آئی انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آئی انہیں زیور بھی نہیں پہنے آئی تے بیٹی ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے جڑا جملہ بولے آئی کہے ناؤ دی ہر بیٹی دے متھے دا جمر بن گیا بیٹی نے مانو جفا مارے آؤ کہن لگی امی آؤ شادی تے چلنے آئی اسا دنیا دا زیور کی کرنا ہے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا جنہوں سمجھ آئی ہو بولے بلا سبحان اللہ بیٹی کہنے لگی امی ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندہ ہے میں کہا جی مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندہ ہے میں سچی آکھا دیتے 100 واری بھی سبحان اللہ کھوتے تھوڑی ہے بیٹی دی عمر ویختے گل کتنی بڑی ابو کہندے نے میری ملت یا نوجوانوں ایک گل یاد رکھا جائے اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دیئے جو ماں باپ کر دے باپ نمازی ہوئے گا پتر نمازی ہوئے گا ماں نمازی ہوئے گی بیٹی نمازی ہوئے گی تو لکھ بار بھی آکھے نا بیٹا سگریٹ نہیں پینا تے آپ پتر دے سامنے سگریٹ پیویں پتر کدے بھی نہیں چھوڑے گا کیونکہ اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ کر دے نے یہ تو چاہنا ہے کہ تیرا پتر تیرے ورگا بنے تے اپنے اندر جھاتی مار کے کواری بیخ لے یہ تیرا دل کردہ میرا پتر میرے ورگا بنے تے پھر تے تیرے عمل ٹھیک نہیں تے جے تو اے دعا نہیں نہ کر سکتا کہ ربا میرا پتر میرے ورگا بنے پھر اپنے عمل ٹھیک کر لے پھر ایدہ مطلب ہے تینوں اپنے آپ تے بھروسہ نہیں کیونکہ تیرے عمل ٹھیک نہیں اونج دے عمل کر جی میں پتر نو چاہنا کہ میرا پتر میرے ورگا ہو جائے پہلے اپنے آپ نو درست کرو اس بیٹے دی کیسی تربیت ہوئی ہوگی کہ بیٹی اپنے امی نو کہہ رہی ہے ابو فرما دینے کہ مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندہ ہے اج بیٹی جا کے تے اسلام آباد مارچ کر دیا کہہ دیا میرا جسم میری مرضی نوجوانوں جیڑی ماں دودھ پلان دیا پتر نو انڈیا دی فلم بیخ دی ہو گئی اس ماں دا پتر وڈا ہو کے ولی بن سکتا ہے تھکتے نہیں گئے ناراض بھی نہیں ہوئے نا کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے سارا معاشرہ تے دکھ رہے کیڑا کیڑا دکھ چھیڑی بیٹیاں جو رات نو ڈرامے یا فلم چ ویکھ دیاں نہ دا دل کردا صبح میں بھی ایویں کراں ساڈے معاشرے نے تقسیم کیتا جا رہا ماواں روندیاں تے باپ کرلاوندے ہوندے نے ساڈے کول بیٹی رات نو فلم ویکھ کے کہندی ہے میں سویرے ایویں دی جُتی پہننی ہے جویں دی فلاں ہیروئن نے یا ماڈل نے پہنی سی میں کپڑے بھی ایویں دے سلاواں جویں دے فلاں ماڈل نے یا ہیروئن نے پہنے سن تو مسلمان دی بیٹی ہے تو اے تے ویکھنی فلم دی ہیروئن کی بھی کر دی کدے اے بھی ویکھے محمد دی بیٹی دی رات کیویں گزردی سی میں بھی زندگی دی کو رات ہو جدی گزارا یار جڑی عورت تے جڑی بچی بچے نو دودھ پلا دیا انڈیا دے گانے سنے ہو دا ماں دا پتر بڑا ہو کہ حافظ قرآن تے نہیں نہ بننا کیونکہ ککر دے بوٹے نو انگور تے نہیں نہ لگ دے جو بیج کے گندم تے نہیں نہ اگ دی جو بیج نا وہی بڑھنا ایک ماں ہوندی سی
او جڑی پرانے زمانے دی ماں سی او جڑی کھدر دی چادر دا کنڈ کڑ دی سی چٹیاں داڑیاں والے بابے نو پوچھو او ماں یقین کرو کھدر دی چادر لے کے تہجد دی نماز پڑھ دی سی تے فجر تو پہلے پہلے ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی تے نالے محمد عربی تے 1000 واری درود پڑھ لیندی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی پتر وڈا ہو کے بابا فرید بندا سی جدو دیو ماں ٹر گئی ہے نا وہ پردے والی تو کھدر دی چادر والی تہجد پڑھنے والی ماں ٹر گئی پتر ڈکیت پیدا ہون لگ پے کدے وہ کھدر دی چادر والی وہ تہجد گزار ماں واپس آ جائے نا بابا فرید تے دوجہ نہیں ہونا کل غلام فرید تے آوے ہی آوے کدے ماں تے آوے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے وَلَ تُمیں دی بھائی وَلَ تُمیں دی کوڑی ہندی سنے پتیاں سنے بیاں جڑے کم کمان ماواں سو جو کمان دیاں تیاں او جڑے کم کمان ماواں سو جو کمان دیاں تیاں آج دی بیٹی کل دی ماں آج دی بیٹی تے پردہ دے تاکہ کل دی ماں درست ہو جائے تے پرسوں جڑا پتر پیدا ہونا نا وہ پتر ولی نہ بنے ولیاں دا غلام تے بنے کو محمد عربی دا غلام پیدا ہوئے کو محمد بن قاسم کوئی سلطان ایوبی ورگا پیدا ہو جائے کوئی تے پیدا ہوئے نا نور الدین زنگی پر پہلے ماں تے لے آؤ جڑی ماں ہے میں جے پترانو جنم دیتی رہی اج ماما آ گئی ماڈرن وال کٹان والیاں ماما آ گئیاں اپنے گلے چ دوپٹہ ڈال کے تے ڈانس کرنے والیاں تے پتر ڈکیت پیدا ہو گئے اور لوگ کہتے ہیں لکیر دا فقیر نہیں بنی دا پر میں کہنا کدے محمد دی لکیر دا فقیر بن جائے نا کہ دنیا تے آخر سمر جاوے پر محمد دی لکیر دا فقیر بن جاوے گرامی قدرات میں دیکھ سر پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا کرے پردے کا خیال آتا ہے وہ جدے پیر دی زمین کدے تلی نہیں ویکھی جدے سر دا وال کدے آسمان نہیں ویکھی حضرت جی ایک دن جبریل میرے نبی دے دروازے دے اولے کھڑے میرے نبی فرمایا جبریل آ جا عرض کیتی سونیا کیویں آواں ویڑے تے تیری بیٹی فاطمہ بیٹھی ہے فرمایا تو تے انسان نہیں تو تے فرشتہ ہے تو تے آ جا تے جبریل دروازے دے اولے ہو کے عرض کیتی کملی والے آ فرشتہ ہونا اپنی جگہ زہرہ دا حیا اپنی جگہ وہ جدے کل خدا دیا رحمتاں دے فرشتے بھی حیا کر دیں اور جدی تربیت اما خدیجہ ورگی ماں تے محمد ورگے باپ نے کیتی ہوگے گرامی قدر حضرات ایک دن حضرت عمر فاروق فرماتے ہیں میں نبی دی بارگاہ وچ بیٹھا ہوں اچانک نبی دی شہزادی سیدہ زہرا آئیاں سر تو لے کے پیراں تک پردہ ہے بیٹی آندی ہے کملی والے اٹھ کے سینے نال لگا دینے نالے بیٹی دا متھا چوم دینے حضرت عمر فاروق فرما دینے اسی نبی نہ جدو بھی گل کرنے آؤ تے کہنے فدا کا امی وابی یا رسول اللہ کملی والے تیرے تو میرے ماں پہ قربانے ہو جاؤن بیٹی آن کے بابا دے سینے نال لگی پتہ نہیں
कमली वाले नो किन्ना को प्यार आया मेरे आका ने फरमाया फिदा की उम्मी व अबी या फातिमा फरमाया नहीं बेटी फातिमा सारे जग दे मापे मेरे तो कुर्बान ने मोहम्मद दे मापे तेरे तो कुर्बान फरमाया नहीं ये तेरे तो मेरे मापे ही कुर्बान हो जान ओदी उस शहजादी कायनात दी मक्की शान सुनावा जिन्हों कमली वाला आखे ज़ारा तेरे तो मेरे माँ पे कुर्बान हो जाना नौजवानों एक दिन ना अम्मा आयशा सिद्दीक़ा ते सैयदा फातिमा तुम्हें माँ ते बेटी कठियां बैठियां अच्छा चौधरी दी बेटी होवे तो उन्हें नाज होंदा ना मैं चौधरी दी बेटी हां ते जेड़ी होवे मुहम्मद दी बेटी तुसी थके ते नहीं हाथ खड़ा करो भला जेड़ा जेड़ा थक गया चलो हुन हाथ चुक के बोलो मैं कुछ नहीं कहता मैंने सुभान अल्लाह कहवान दी जांच मेरे बाबे चूल्हे वाले बड़ी सिखाई है पर मैं थोड़ा लिहाज जिहा पे करना चलो मैं दुआ करना हजरत साहब आमीन फरमान मेरी दुआ कबूल हो जाए या अल्लाह जेड़ा सारे तो ऊंचा बोले इस साल अपनी अम्मी नाल हज करके आवे हुन जेड़ा इस तो ऊंचा बोले रमजान शरीफ च अपने अब्बू नाल उमरा करके आवे हुन जेड़ा इस तो ऊंचा बोले आज रात सोवे ते ख्वाब च कमली वाला आप आवे तेरा की जांदा जड़ा इस तू भी उच्चा बोले उन्हें अज जाग दे महफल च सोने दा दीदार करा दे इत्थे कम रखिया जी अबू बकर आए ने पिंड की ना जी चक चट्ठा है ये चक चट्ठे वाले मैनू लम्हा देना क्यासी साहब साडे पिंड आउंदे हो तो इन्नी सुभान अल्लाह करवांदे हो ते ये चंद्र के वाले तुहाडे कोल बोलदे ही नहीं ये हुण तुहाडी भी इज्जत दा मामला गुआंढी आए ने तुहाडे ते शरीका बड़ा डाडा उच्चा बोलो सुभान अल्लाह माशाअल्लाह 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 चौधरी दी बेटी नहीं मान ते जेड़ी होवे मुहम्मद दी बेटी हजरत जी नाज जी आया ते अम्मा खदीजा हजरत अम्मा आयशा सिद्दीका नु ना सैयदा ज़ारा फरमान लगी अम्मी जी तुहाडा बड़ा मुकाम है पर तुसी कदे मेरा मुकाबला नहीं कर सकदियां अम्मा आयशा फरमान लगी फातिमा किवें भाई अम्मा आयशा सिद्दीका भावे सुतेली ने पर हेण ते मां ही ना और उम्र विच भी हजरत अम्मा आयशा सिद्दीका सैयदा ज़ारा पाक नालों 2.5 साल छोटियां सन पर उम्रां वड्डियां नहीं होंदियां रिश्ते वड्डे होंदे ने सैयदा फरमान लगी अम्मी जी किसी मुकाम ते भी पहुंच जो तुसी मेरा मुकाबला नहीं कर सकदियां अम्मा आयशा फरमान लगी क्यों सैयदा फरमान लगी फिर भी मैं आका दी बेटी तुसी गुलाम दी बेटी मैं इमामुल अंबिया दी बेटी तुसी मुक्तदी दी बेटी मैं मुहम्मद रसूल दी बेटी तुसी अबू बकर सिद्दीक दी बेटी मैं पीरां दे पीर दी बेटी तुसी मुरीद दी बेटी उन अम्मा आयशा भी बड़िया फकीहा सन आप अगू जवाब दे के फरमा लगी फातिमा तेरा मेरा कादा मुकाबला मैं गुलाम दी तो आका दी बेटी मैं मुक्तदी दी तो इमामुल अंबिया दी बेटी मैं अबू बकर दी बेटी तो मुहम्मद रसूल दी बेटी मैं गुलाम दी ते मुरीद दी तो पीरां दे पीर दी बेटी पर ये ते दुनिया दी गल्लां ने ना क़यामत दे दिहाड़े लग पता नहीं जाना जदों जन्नत च तू अली नाल जाना ते मैं नबी नाल जाना तू अली नाल जाना ते मैं नबी नाल जाना अम्मा आयशा दा जवाब सुन के ना ते सैयदा ज़ारा चुप जियां कर गई अम्मा आयशा ने वेख्या फातिमा परेशान है अपनी जगह दी उठ गया के बेटी दा सिर सीने नाल लाया ते मथा जम के फरमान लगियां फातिमा इते गल्लां दियां गल्लां ने जिथे तेरा मुकाम है मैं आयशा भी दुआवां करनियां या अल्लाह आशा ना बना दो फातिमा दे सिर दा वाल बना मैंने फातिमा दे सिर दा वाल ही बना देता
جتھے اما عائشہ کہن یا اللہ میں نو فاطمہ دے سر دا وال بنا دے. کیا بات رسول اللہ دی اس شہزادی دی گرمیاں دی دوپہر دا ویلا. یاد رکھو میرے نبی دے تے سیدہ زہرا پاک دے مکان دے وچ ایک ہی دیوار سی. او دیوار بھی برداشت نہیں. میرے نبی وچ کھڑکی کھولی سارا دن بیٹی نو ٹور دیاں پھر دیاں ویکھنا. پھر بھی برداشت نہیں. 5 ویلے نماز پڑھ کے پہلے بیٹی دے گھر جاندے پھر اپنے گھر آندے. علامہ شیخ محقق علامہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ فرماتے نے دوپہر دا ویلا گرمیاں دی دوپہر دل کرے بیٹی نو مل کے آؤں. اپنے حجرے پاک چو نکلے تے میرے نبی بیٹی دے حجرے چاہے تے ویکھیا بیٹی تندور چو روٹیاں پہ لگا ہوئے. چودھری دی بیٹی ہوئے ابو جی کمان تے چنگا ہوا تے بیٹی کہہ دی میں کام گھر دے نہیں کرنے میں نوکرانی رکھ دے. مولا علی فرماتے ہیں سیدہ فاطمہ زہرا دی گردن تے نشان سن. پوچھا کدے نشان؟ فرمایا پانی دیاں مشکاں اٹھاؤ کے. تو چودھری دی بیٹیاں محمد دی بیٹی پر کم آپ کر دیا. حالانکہ چاند تے فرشتے کر جاندے نے. حضرت ام ایمن آئیاں نا کہ نبی پاک کو بڑی پریشان تے عرض کر دی یا رسول اللہ عجیب ہی کام ویکھ کے آئیاں. فرما کی عرض کیتی یا رسول اللہ میں ایویں سیدہ فاطمہ دے گھر گئیاں تے ویکھیا او تے لیٹیاں تے آرام کر رہیاں تے چکی پئی آپ ہی چل دی. آٹا بھی بن کے نکل رہا بچے ستے نے تے جھولا بھی پہ آیا آپ ہی جھول دے. تے یا رسول اللہ آج تے عجیب بھی منظر ہو گیا. سرکار نے فرمایا اما جی میری بیٹی فاطمہ جو روزہ رکھے آئے تے مدینے چاہے گرمی بڑی. اللہ فرمایا جبریل میں رسول اللہ دی بیٹی ہوتے اپنے محبوب دی بیٹی ہوتے نیند تاری کر دینا. اس سو کے ذرا آرام کر لے تو گھر دے کم کر آؤں ہی. حالانکہ چاہے تے فرشتے کم کر جاندے نے پر آپ کر رہی ہیں. آپ کر دیا چکی چلا کے ہاتھ مبارک تے چھالے مبارک بن جاندے. میرے نبی آئے تھے بیکھیا بیٹی تندور چ روٹیاں لگا رہے پسینے دے قطرات. ماں ہوئے نا بیٹی نے یہ حالت چ ویکھے تے ماں کہندی بیٹی تو پیچھے ہو تینوں روٹیاں میں پکا کے دیواں. پر ایتھے ماں نہیں نا. میرے نبی اگے ہو کے فرمایا بیٹی فاطمہ پیچھے ہو جاؤ پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دیواں. پھر فطرت نگاہ نے عجیب جے منظر ویکھیا. بیٹی پیڑے بنا کے دے رہی تے کملی والے تندور چ روٹیاں پہ لگا دے. میں کملی والے تیری شفقت پدری تو نثار تے قربان جاواں. چند روٹیاں لگا کے نبی کریم اپنے حجرے پاک چاہ گئے. اجی آکے سرکار بیٹھے تھوڑی دیر گزری تے سیدہ بھی پردہ کر کے آگئیاں. آکے بابا دے سینے لگ گئیاں. کولے دے والی فرما بیٹی میں ہن مل کے آ رہا خیر ہے. عرض کر دیا نے بابا میں بڑی پریشان ہوں. جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جڑیاں تسی لگائیاں پک دیاں ہی کوئی نہیں. میں تھا چوم کے فرما بیٹی زہرا اتے دنیا دیا کے کدے دوزخ دی اگ بھی آ جائے اے روٹیاں پکنیاں کوئی نہیں. ہاتھ محمد دے لگ گئے. جنہوں ہاتھ ہی نبی دا لگ جائے وہ جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے انہوں اگ نہیں پکان دی تے جڑے سنی دے سینے جے وسدہ ہی کملی والا ہوئے. ہاتھ چک کے بولو سبحان اللہ. جدے سینے جی کملی والا وسدہ ہوئے انہوں دوزخ دی اگ کیویں ساڑ سک دیئے. لے چلا پیرے باہو دے دربار ہوتے تسی بولے ہی نہیں تے میں لے ہی جانا سی. اچھا بولو. میں صبح 11 بجے 12 بجے اکاڑا پہنچنا ہے. اکاڑا تو میں پھر ہو سکتا بورے والا پہلے جاواں اتوں میں پھر رات فیصل آباد پہنچنا ہے. تو میرے دن رات دے سفر نے تھوڑی مہربانی نہیں سبحان اللہ دے دو میرا صبح تک گزارا ہو جاوے. عارفان دے سلطان تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا. پیرے باو فرماتے نال کو سنگی سنگ نہ کریے کل نہ لاج نہ لائیے ہو تم کدی تربوز نہیں دے پاویں توڑ مکے لائے جائیے
دے ہن سنتھی دے پاویں موتیاں چوگے چگائیے او کار کھو کدے مٹھے نہیں تھی دے پاویں سامنا کھڑ پائے ساری رات ایک سجدے چ بھائی کچھ او نے جنہ دیا راتاں سجدے چ گزر دیا کچھ او نے جنہ دی رات ایک سجدے چ گزر جاندی ہے پر سیدہ زہرا او نے کہ امام حسن فرماتے ہیں میں اپنے بچپن چ ویکھیا عشاء دی نماز پڑھ کے میری امی سجدے چ سر رکھیا تے فجری ویلے دی اذان ہو گئی تے سر اٹھا کے کہندی رات ایڈی چھوٹی بنائی جائے اج تے سجدہ پورا ہی نہیں ہویا کر لمبی رات بناؤ نا میں رج کے سجدہ کرا تے بیبیاں مدینے دیاں آکے کہہ دیا سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چکی میں گزار لے دیا فرما دیا رات لمبی کدوں ہے میرا تے دل کردہ کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات ایک سجدے چی گزار دے او بیٹی جنہوں انج سجدے اندر لطف نصیب ہویا گرامی قدر حضرات ایک دن نبی پاک تے آیت پاک آئی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ نے فرمایا قیامت نو سارے نو پل سے رات گزر نہ پوے گا آیت پاک آئی نا تے میرے نبی دا قامت دگنا ہو گیا خیال آیا کہ گناہ مت دیا پنڈا چکے میرے غلام پل سے رات کیویں پار کرنگے نیچے دوزخ اوپر پھل او پل تو لوگ کٹ کٹ کے دوزخ چ گر جان گے بال نالو بریک تے تلوار تے بلیڈ نالو تیز و پل حکم ہوئے گا 500 سال دا رستہ تے سارے گزرو تے عملہ دیا پنڈا چک کے گزرو لوگ لڑکھڑا جاؤں دعا کریا کرو کملی والا اس ویلے سہارا دے دے اللہ اس ویلے مصطفیٰ دی رحمت سہارے نصیب کر دے بڑے بڑے ڈول جاؤں گے بڑے بڑے ڈول جاؤں گے آیت پاک آئی تے نبی پاک نے دن بھی رونا تے رات بھی رونا میرے غلامہ دا کی بنے گا چین نہیں آ رہا آخر ایک دن نبی پاک مدینہ تے گبادی مسجد نبی چو نکلے تے گلی چو بازار تے بازار تو جنگل تے جنگل تو پہاڑ دی غارے چ جا کے نبی پاک سجدے چ سر رکھیا تے زارو کے تار رو کے رب حبلی امتی دیاں دعاواں کر ادھر مدینہ تے گباد ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے صحابہ ایک دوسرے نے پوچھدے نے حضور کتے گئے وہ جیڑا ایک لمحہ نبی باج نہیں سن گزار دے اج 3 دن گزر کے سرکار نظر ہی نہیں آ رہے مسجد نبی چ بیٹھ کے صحابہ رو رہے کہ حضور کتے گئے کسی نے خبر ہی نہیں سرکار کتے گئے کوئی ایس نکرے بیٹھ کے رو رہا کوئی ایس نکرے بیٹھ کے رو رہا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے یہ دلدار دلا دے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے ایک گنڈ دیتی جدی آرا حضرت ابو ہریرہ خیال آیا میں اپنے کملی والے نو ڈھونڈ کے لے کے آوا ٹورے ٹورے جنگل دے اندر آ رہے آبادہ مار دینے کملی والے آؤ کملی والے آؤ کملی والے آؤ کدھروں سرکار دی آواز نہ آئی ایک آجڑی بکریاں پہ جار جائی کہن لگی آجڑی کدھرے میرا نبی ویکھے آئی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے کہن لگا کی میں دائیں فرمایا دے ورگا کوئی ہوئے دے دساں ایمیں دائیں اتے بس ہے آپ ہی اپنے ورگائے آجڑی کہن لگا کچھ دس نبی کی میں دائیں فرمایا تو میرا محبوب نہیں بیٹھا تے جنوں ویخ کے چنے شرما وے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاب ہٹا وے جیو جاوے سیر چمن نو
سارا گلشن سیس نواوے جیوں کھولے بل زلفاں دے تیرا ہی راہ بھول جاوے بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے کعبہ ڈان حسن مہیرہ جدی جوال نہ جلی جاوے آزم ڈان سونا ماہی سانو کدرے نظر نیا وے حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں آجری نو جد دسیا نا میرا ماہی ایڈا سونا ہے آجری کہنے لگا جی ایڈا سونا تے پھر میں تے نہیں دیکھیا ایڈا سونا حضرت ابو ہریرہ روندے جنگل والے جا رہے آوازاں دے رہے حضور کتھے گئے آجری کہنے لگا جان بالیا میں نبی تے نہیں بیکھے آؤ آج تل دل گزرے بڑا عجیب منظر پہ آوے خناواں کہنے لگاؤ میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نہ پیندیاں آؤ سامنے گارے ادروں کسے دے روندیاں آوازیں ہوندیاں نے میریاں بکریاں غار دے منہ اگے منہ رکھ کے روندیاں نے ابو ہریرہ فرماندے نے آوازاں کی ہوندیاں نے آجڑی کہنے لگا غار چوں آوازیں ہوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ فرمان لگے ہوتے میرا ہی نبی ہے جیڑا امت غم وچ روئی جا رہا آپ نے غار جا کے ویکھے آؤ نبی کریم سجدے چ رو رہے سرکار دے اتھرواں نال ساری غار دی زمین ترے ہو گئی جفا مار کے عرض کی دی کملی والے اٹھ غلاماں دے کلیجے پھٹ چلے گلیاں سجیاں ہو گئیاں آجا سونے مدینے چلنے میرے نبی سجدے چ روندے جا رہے حضرت ابو ہریرہ روندے مدینے دیاں گلیاں چائے لوگوں جلدی جاؤ کملی والے غار وچ پہ روندے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگے گئیاں حضرت صدیق اکبر نے آؤ کہ جب ہمارے آؤ عرض کی دی کملی والے اٹھ تیرا ابو بکر آئی سنیا دس کیڑا کم لگ گیا آئی کملی والے میں رو لینا نبی کریم سجدے چ روندے جا رہے حضرت عمر نے جب ہمارے آؤ عرض کی دی کملی والے آؤ اٹھ تیرا عمر فاروق آیا ہی کملی والے محبوب روندے نہیں ویکھے جاندے سنیا دس کیڑا کم لگ گیا آئی نبی کریم سجدے چ روندے جا رہے سارے مدینے والے بھی رو رہے کسے نے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ جنوں بے کے نبی نو چین آ جاندہ ہے کوئی نبی دی بیٹی فاطمہ نو لے آؤ حضرت سلمان فارسی روندے مدینہ طیبہ آیا ہے سیدہ زارہ عورتاں دے جھرمٹے چ رو رہیاں عرض کی دی سیدہ ذرا جلدی آیا جے نبی کریم غار چ پہ روندے نے حسن دی امی پردہ کر کے باہر آئیاں حضرت سلمان فارسی فرما دینے میرا بے کے کلے جاؤ کم گیا نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے وہ چادر نو 12 جگہ ٹانکے لگے سیدہ غارے جا کے بابا نے جب ہمارے آؤ عرض کی دی بابا اٹھو ذرا آئی بیٹی دی آواز سن کے اٹھ کے نبی کریم سینے لایا عرض کر دیا بابا ایک گھڑی نہیں سو گزار دے دن دن کتھے گزارے میرے آقا نے فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ نے فرمایا وَإِن مِّنْكُمْ إِلَّا
واردها كان على ربك حتما مقضيا اللہ فرماتا سارے انہوں پل صراط گزرنا پوے گا میں رونا گناہاں دیاں پنڈا چھک گئے میرے غلام کی میں گزرن گئے سیدہ بابا دے سینے لگ گئیاں عرض کر دیاں بابا دیاں کلوں باپ روندے نہیں ویکھے جاندے بابا روبانا میں اللہ نہ لے آپے گل کر لینی سیدہ بابا دے سینے لگ گئیاں فرما دیاں ابو بکر جی میرے بابا روندے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا اس ویلے جگ جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت بڑیرے پل صراط پار نہ کر جاؤں فرمان لگیاں مولا علی دسو میرے بابا لکھی کرو گے فرمایا ذرا وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرمان لگیاں بے میرے پتروں بے دسو نانے لکھی کرو گے حسنین نے عرض کی دی امی وعدہ کرنے اسی اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جان سینے لگے کہنے لگیا بابا میں بھی وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جان میرے آقا بھی رو رہے نبی دی بیٹی بھی رو رہی سارے مدینے والے رو رہے اچانک جبریل روندے آگئے عرض کی تھی کملی والے آئے اللہ فرماندہ بیٹی نہ چھپ کرا لو ساڑھے کل زارہ روتی بیکھی نہیں جاندی اللہ فرماندہ سونے آؤ قیامت نو جویں تیری بیٹی آکھے گی اسیوں میں کر لما اسی قیامت نو میں کر لوں گے جب رسول اللہ دی بیٹی زہرہ آکھے کملی والے دی بھی لاڈلی تے رب دی بھی لاڈلی انہیں راتاں جا کے رب نے جو منایا کہ اللہ فرماتا سونے جی میں قیامت نو زہرہ فرماور گیا اسی میں کر لوں گے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ ہی راتاں نہیں جاگیاں بیٹی نے بھی بابا وگو راتاں ہی جاگیاں جس سخی نبی ورگا کوئی نہیں نا تے اس سورج تے آسمان دی نگاہ نے محمد دی بیٹی نالو ود کے بھی کائنات چ سخی کوئی نہیں دیکھیا کیونکہ مثل پیغمبر ہما اتوار او گفتار او کردار او رفتار او انجھے تے نبی دی مثل نہیں پر اقبال نے فرمایا علامہ اقبال فرما دے نے مثل پیغمبر ہما اتوار او فرما دے نے دی ہر طور طریقہ دی ہر ادائی نبی ورگی اماشا نے پوچھا نا کملی والیا فاطمہ اٹھ دیئے تھے انجھے لگتا ہے جی تسی اٹھے ہو ٹور دیئے تے ٹور محمدی بول دیئے تے آواز محمدی کھان دیئے تے ادا محمدی پین دیئے تے ادا محمدی اد کیتی کملی والے اینی تو آڑے نال مل دیئے فاطمہ اینی مل دیئے فرمایا کیوں نہ میرے برگی لگے ٹکڑا ہی میرا ہے امام مالک رضی اللہ تعالیٰ امام مدینہ آپ تو کسے مسئلہ پوچھا انہیں آکھا حضور قرآن کے اندر حضرت آسیہ عورتان دی سردار ہے حدیث پاک چاہندہ کہ حضرت خدیجہ الکبرى عورتان دی سردار نے قرآن چاہندہ فرماندہ مریم عورتان دی سردار ہے تے حدیث چاہندہ حضرت فاطمہ الزہرا عورتان دی سردار نے تے دسو عورتان دی سردار کون ہے امام مالک نے فرمایا میرے نبی نے فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے فرمایا تو تے عورتان دی گل کرنا میں تے کائنات دے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا جنہوں ٹکڑا ہی میرے نبی فرمایا فاطمہ ٹکڑا ہی میرا گرامی قدر آخر تے میں انہوں ابو بکر کہہ رہے کہ 4 وسیعتاں سیدہ دی سنا دیو تے میں اجازت چاہاں بس جی توجہ ہے نا 4 وسیعتاں میں 2-4 منٹ آخری ویلا آیا نا جدو سیدہ زہرا پاک دا جدو نبی پاک نے دنیا تو پردہ فرمایا سی نا 6 مہینے بعد سیدہ فاطمہ بھی دنیا تو ٹوٹ گئی یاد رکھیں حضرت سیدہ فاطمہ دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئی
جدو نبی پاک دی بیٹی دا وصال ہویا اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24 یا 25 سال سے این جوان اج امام حسن حسین سیدہ زینب تے کلثوم دا بالکل بچپن سی بیٹے بیٹیاں دا نبی پاک دے وصال دے بعد 6 مہینے زندہ رہنا 6 مہینے آپ نے کدے کسے چپ کیتا نہیں بیٹھیا دن بھی روندیاں سن تے رات بھی روندیاں سن نبی پاک دی قبر انور تے آندیاں تے کلاوہ مار کے کہندیاں نے بابا توڑے بعد میری زندگی جو لمبی ہو گئی تھے میرے کو جیا تے نہیں جانا اور تاہا کہ کہندیاں سیدہ کدے تے آرام کریا کرو توڑے رومنہ کسے دن ساڑے کلیجے پھٹ جانے تے فرما دیا سن جیڑا غم میں نو لگیا نا کدے غم دن نو لگے تے دن بھی رات بن جاوے اور تا کدیا کدے سکون کر لیا کرو فرما دیا جنہاں نو ویک کے آرام ہوتا سی وہ ماہی ٹر گئے وہ محبوب بھی ٹر گئے 6 مہینے زندہ رہی گھر دے کم حضرت ام سلمہ تے حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہما فرما دیا سیدہ شدید بیمار ہو گئی نوجوانوں نہ 6 مہینے کچھ کھاندیاں تے نہ پی لیاں شدید بیماری شدید تکلیف دے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد آرام نہیں کیتا روندیاں صرف اس واسطے سن کہ در کملی والے تو باج میری زندگی لمبی نہ ہو جائے 6 مہینے گزرے گئے نا تے مولا علی فرماتے نے رمضان شریف دا مہینہ آیا 3 رمضان دا دہاڑا تے مولا علی فرماتے نے میں گھر آئے تے ویکھیا کہ نبی دی بیٹی شہزادی اج 6 مہینے دے بعد گھر دی صفائی آپ کر رہی ہیں 6 مہینے دے بعد آپ اپنے ہاتھاں نہ کھانا بنا کے بچیاں نو آپ کھلا رہی ہیں تے امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ تے بچیاں نو آپ غسل کرا رہی ہیں مولا علی فرمان لگے زہرا جب میں بڑا راضی ہوں تواڈی طبیعت سنبھل گئی ہاتھ پکڑ کے کمرے چ لے گئی تے فرماون لگیاں ذرا بچیاں نو نانے دے روزے تے بھیجو میں 2 ضروری گلاں کرنیاں ٹائم تھوڑا رہ گیا مولا علی فرمان لگے پترو جاؤ نانے دے روزے تے ماں دی دعا کر کے آؤ حسنین کریم میں روندے باہر تشریف لگے سیدہ دی طبیعت نساز ہوگی کہ مولا علی دی گودی چ سر رکھیا تے ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی آج آدھی رات میری آنکھ لگ گئی سی میرے ابو خواب جائے سن تے میں بابا نو جفا مار کیا گیا بابا تیاں نال انج نہیں کریدا عرض کر دیا بابا تسی بھی ٹر گئے ہو امی بھی ٹر گئیاں نے میرا ویر بھی کوئی نہیں دنے بھی رونی ہے راوات بھی رونی ہے اے لگیاں والے چپ نہیں کریں دے اے دیا لکھے دلہ سے ٹر گئے یار بچھوڑا پاؤں کے ان جائے کہڑے پاس سے اے دنیا ڈاٹی اے اسیاں آڑے اے ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے نہ چھو دے مرے دے ہاتھ جوڑ کے کہنے لگے میں بابا نو جب ہمارے آؤ عرض کی دی بابا میرے کل نہیں جی آ جانا یا تے میرے کلے آ جاؤ یا ذرا نال لے جاؤ نبی کریم سینے نال لایا فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگے دا دل میرا بھی نہیں لگے دا بیٹی تیاری کر لیں اج آخری رات میں سارے نبیانو لے کے تیری روح دا استقبال کرنا آیا سیدہ نے ہاتھ جوڑ لے فرما دیا مولا علی اج میری آخری رات ہے میں اپنے بابا کو لٹر چلی آؤ میرے بعد 4 وصیتاں پوریاں کرے آج مولا علی چیخ مار کے روئی جا رہے فرمایا زہرا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بولے آؤ اپنے جاؤں دیاں گلاں نہ کر تیرے نکے نکے بچے نہیں فرما دیا میں کی کر رہا ہوں میرا بابا بغیر دل نہیں لگے دا عرض کر دیا بیلا
تھوڑا میری وصیت سن لو کلی وصیت دا ویلا آیا نبی دی بیٹی نے ہاتھ جوڑے نے فرما دیا زندگی کٹھیاں گزری علی میں تو آڈے بچیاں دی ماں کدے خدمت کتا ہی ہوئی میں اپنی فاطمہ نو معاف کر دیا جائے کدے آواز دیتی ہو بے میں سنی نہ ہو بے اپنی فاطمہ نو معاف کرے آجائے فرما دیا نے مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے آجائے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجائے منو محمد دی سمجھ کے معافی دے آجائے مولا علی نے ہاتھ کھول کے فرمایا زہرا میں بڑا راضیاں نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا میری دوسری وصیتیں مینوں کدے کسے نہیں ویکھے میرا جنازہ بھی رات نو لے کے جایا جائے کوئی میرا جنازہ ویکھے نا کوئی آکھے نا محمدی بیٹی دا جنازہ پہ آ جاندہ آئے تیسری وصیت دا ویلا آیا وہ لوگوں کلے جا پھٹ جاندہ آئے نبی دی بیٹی نے ہاتھ جوڑے نے عرض کر دیا ٹر چلیوں جنہ دیا ماما بچپن جی چھڑ جاندیاں پتر نکران چھ بین کے رون دین اوٹھیاں دیوارہ نہ لگ کے رون دیاں میں ٹر چلیوں میرا حسن روینو علی میرا حسین روینو میری زینب پیار کرے آج میری کلسوں دا خیال رکھے آج کل تُسا میرے کفن دفن لگ جانا ہے پتہ نہیں کوئی انہوں کھانا کھلاوے یا نہ کھلاوے میں جاندی بار کھانا کھلا چلیوں بیڑا صاف کر چلیوں کربلا دی دھوڑ زلفہ چپینی ہے میں جاندی بار غسل کرا کے زلفہ سوار چلیوں نوجوانوں مولا لی دیا چیخاں نکل گئیاں فرمایا زہرا تو تیری نہیں میری بھی اولاد ہے چوتھی وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں زندگی کٹھیاں گزری ہیں تو آنے بچیاں دی ماں جدو میں ٹر جاؤں منو بھولنا جایا جائے اپنی فاطمہ دی قبر تے ہوندے جاندے رہے آج مولا علی نے بھی ہاتھ جوڑ کے فرمایا زہرا تو نبی دی شہزادی سے میں فقیر جیا بندہ سو کیریاں رج کے خدمتہ نہیں کر سکے فاطمہ جاندی وار اپنے علی نو معاف کر دیں نبی نو علی دیا شکیتہ نہ لاویں میرے آقا نو میرا سلام کہہ دیں ادھر امام حسن حسین روندے آگے کہہ لگے اماں اجے جائینا مولا علی نے سینے نہ لگا کے فرمایا پترو روندے کیوں عرض کی تھی ابو جی نانے دے رو دیتے جا رہے صاحب دو سونیاں شکلہ نظریں آئیاں انہیں کہا جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں تر چلی جائیں اسا پوچھے تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل اسی سارے نبی تو آٹی ماں دی روح لینا دعا پترہ نے اماں کہہ کے ماں دے قدمہ دے اوٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی نیادہ فرما دینے ماں والے ماں دے کلیں اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپ کر جاندے کہ بے شک مگروں لذت دے دی بات دنما والی کہ پھر نہیں لب دی دنیا اندر کہ الفت ماما والی دنیا اندر الفت ماما والی سیدہ نے آخری بیلے بھی جڑی دعا کی تھی وہ دعا ایسی کہ یا اللہ
کہ میری راتاں دے جگراتے قبول ہیں تو میرے بابا دی امت دے گناہ معاف کر دے. لجپال رسول دی لجپال بیٹی